میرے پیغمبر دی دوسری بیٹی جنہ دا نام رقیہ ہے رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نکاح جناب عثمان دے نال ہو جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام بڑا پیار کر دینے عثمان دے نال، بڑی محبت کر دینے اپنی بیٹی دے نال۔ میرے پیغمبر علیہ السلام نے مکہ چھاڑ دیتا، اللہ دے پاک پیغمبر دی بیٹی ہے ماں جی رقیہ تے حضرت عثمان انہاں نے بھی ہجرت کی تھی۔ میرے پیغمبر فرماندے نے صحابہ اللہ دی زمین تے غور کرے بھی میرے پیغمبر دی بیٹی ہے۔ آقا فرماندے صحابہ اللہ دی زمین تے جناب اللہ دی زمین تے حضرت ابراہیم علیہ السلام، حضرت لوط علیہ السلام، انہاں تو بعد جس جوڑے نے ہجرت کی تھی وہ میری بیٹی رقیہ تے جناب عثمان رضی اللہ تعالیٰ۔ یہ میرے مصطفیٰ دی بیٹی ہے، یعنی کہ دین واسطے اگر گھر بار چھڑیا ہے نا، حضرت ابراہیم وہ ماں جی سارا، حضرت لوط پیغمبر انہاں دی بیوی، دین واسطے اگر ہجرت کیتی ہے، آقا فرماندے میری بیٹی رقیہ اور میرے داماد جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی ہے، پہلے حبشے وال ہجرت کی تھی، حبشے تو بعد پھر ہجرت مدینے وال کر دیندے نے۔ اے میرے مصطفیٰ علیہ السلام دی بیٹی ہے، جنگ بدر اللہ دے پاک پیغمبر دی بیٹی بیمار ہو گئی ہے، میرے مصطفیٰ علیہ السلام جناب عثمان نو آندے نے عثمان میری بیٹی دا خیال رکھنا ہی۔ حضرت عثمان آندے نے سونیا میں تواڈے نال جنگ دے اندر جانا چاہنا۔ آقا فرمان لگے عثمان جنگ تے نہیں جانا، میری بیٹی دی تیمارداری کرنی ہے، میری بیٹی بیمار ہے، ان دی تیمارداری کرنی ہے۔ حضرت عثمان کہندے نے سونیا میں جنگ تو محروم ہو جاواں گا، اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر کہا صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا فرماندے عثمان جی آقا، فرمایا تو کرے بہ کے اپنی بیوی میری بیٹی دی تیمارداری تو کر لے، میں اللہ والو گل کر رہا، اللہ تینوں بدری صحابیاں دا مقام عطا فرما دے گا۔ ہویا اسی طرح ہی پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو بدر فتح کیتا نا تے اللہ دے پاک پیغمبر نے مال غنیمت وچوں جناب عثمان دا حصہ برابر کر رکھیا۔ یہ میرے مصطفیٰ دی بیٹی دے خامن نے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ بدر دا مارکہ بہت عظیم مارکہ رمضان المبارک دے اندر ہویا، کافر نہ باہر آ کے تے شور پا رہے نے کہ لو جی یہ چند بندے لے کے گیا ہے تے ویکھیا جے شام تو پہلے انہاں دیاں لاشاں آندیاں معاذ اللہ، تے میرے مصطفیٰ دی بیٹی پریشان ہو جاندیاں، انیاں عثمان پیارے ہو جاؤ پتہ کرو۔ حضرت عثمان جاندے نے اپنے بابے دا راہ تک رہیاں نے، نالے دعاواں کر رہیاں نے، اللہ نے میرے مصطفیٰ نو فتح عطا فرما دیتی، ادھر میرے مصطفیٰ نو فتح ہوئی ہے، ادھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی فوت ہو جاندی ہے۔ اور یارو اللہ دی مرضی ہے، خوشیاں نو غمیاں دے اندر تبدیل کر دے، غمیاں نو خوشیاں دے اندر تبدیل کر دے، اللہ تو علاوہ کوئی کچھ نہیں کر سکتا۔ تے مصطفیٰ فتح یاب ہو کے واپس آ رہے نے، آقا نظرہ مار دے نے، صحابہ نظر آندے نے، صحابہ دے بچے نظر آندے نے، میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے نہ تے میری رقیہ نظر آ رہی ہے نہ میرا عثمان نظر آ رہا ہے۔ ایک صحابی کہنے لگا اللہ دے پاک پیغمبر جنہاں نو تسی ڈھونڈ رہے ہو، جنہاں نو تلاش کر رہے ہو، جناب عثمان اپنی بیوی رقیہ دی قبر تے مٹی سدھی کر رہا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے طریقہ بدل دیتا،
حضرت میرے پیغمبر جس وقت فتح یاب ہو کے آندے سیدھے مسجد دے اندر جاندے، جس وقت میرے پیغمبر نے معاملہ دیکھیا بیٹی فوت ہو گئی، آقا فرماندے نے دلونی علی قبری ہا، صحابہ مینوں میری بیٹی دی قبر تے لے کے چلے جاؤ۔ ماں جی رقیہ میرے پیغمبر دی بیٹی ہے، ماں جی زینب میرے پیغمبر دی بیٹی، اس تو بعد ماں جی رقیہ رضی اللہ تعالی عنہ امام الانبیاء علیہ السلام آئے نے جناب عثمان دے کندیاں تے ہاتھ رکھ دیتا، آقا فرماندے عثمان صبر کر لے، حضرت عثمان فرماندے نے سونیاں صبر تے میں کر لواں گا، لیکن اعزاز خس گیا ہے، میں جانا سا گلیاں دے اندر لوگ کہندے سنو جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دماد جا رہے نے، اے جناب عثمان جا رہے نے، آقا فرماندے عثمان اللہ نے مینوں دس دیتا ہے اپنی تیسری بیٹی یعنی کہ حضرت عثمان میرے اللہ نے کہہ دیتا ہے اپنی بیٹی ام کلثوم دا نکاح جناب عثمان دے نال کر دیو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی دا نکاح جناب عثمان دے نال کر دیتا، اسے وجہ کر کے حضرت عثمان نو ذوالنورین آکھیا جاندا، اسے وجہ کر کے حضرت عثمان نو اعزاز ملیا، پوری امت دے اندر کسے بندے دے حصے دے اندر اعزاز نہیں آیا جڑا جناب عثمان دے حصے دے اندر آ گیا، یعنی کہ کسے نبی دے امتی دے کسے حصے دے اندر ایک نبی دیاں دو بیٹیاں نہیں آئیاں، اے جناب عثمان نو اعزاز ملیا، اے ام کلثوم دا نکاح جناب عثمان دے نال ہو گیا۔